تعلق واسطے نو نسبت کہیں کسے نال کوئی تعلق ہو جانا رابطہ ہو جانا کسے نال مل جانا انہوں کی کہیں دینے نسبت پھر جڑا تعلق تے نسبت دے جتنی وڈی ذات نہ لوے جتنی وڈی ذات نہ لوے جڑا بندہ اس دے نال نسبت تے تعلق لا رہے ہے باقیاں نالوں مقام اندہ وخرا ہوئے گا کیونکہ دی لگ وڈیاں نال گئی جتنی وڈی نسبت جڑا نسبت لا رہے ہے جنہوں نسبت ہو رہی ہے اگو جتنی وڈی ذات ہوئے گی اس دے مطابق اس نو بھی مقام لبے گا تے سارے نالوں وڈی ذات سونے رب العالمین وحدہ لا شریک مولا دی ہے او خالق مالک رازق رحیم کریم ہے اس ذات جئی اور کوئی ذات کوئی نہیں معلوم ہویا سارے تو وڈی ذات سونے رب دی ہے ہن جنوں سونے رب نال نسبت ہوندی جاسی باقیاں نال وہ مقام زیادہ پاندا جاسی ہن جڑی نسبت تے تعلق ہو رہا ہے ویکھاں گے کنوں زیادہ قریب دا ہے کنوں زیادہ قریب دی نسبت ہے جنوں زیادہ قریب دی نسبت ہو سی مقام ہوندا زیادہ ہو سی تے بزرگان دین اہل سنت عقیدے والے فرماؤں ہیں جنی سونے رب دے نال قریب دی نسبت سونے مدینے دے تاجدار نو ہے انہی اور کسے نو کوئی نہیں مخلوق دے وچوں جڑا نبیاں دا طبقہ ہوندا ہے نبیاں نو ساری مخلوق نالو زیادہ نسبت قریب دی سونے رب نال ہوندی تاں کر کے نبیاں دا جڑا طبقہ ہے ساری مخلوق نالو اعلی ہے کیونکہ انہاں نو ساری مخلوق نالو زیادہ قریب دی نسبت سونے رب نال ہوئی ہے پھر سارے نبی جنی قریب دی نسبت ہوندی گئی ہے انہاں مقام پاندا گیا ہے تا اللہ رب العالمین فرماؤندا تلک الرسل فضلنا بعضهم على بعض اے رسول انہاں وچوں بعض نو اسا بعض دے اوتے فضیلت عطا فرمائی ہے کی مطلب جن رسول نے ہر رسول درجہ بدرجہ شان رکھدا ہے سارے دی شان برابر نہیں کسے دی ود کسے دی اس تو ود ہیں سارے شان والے پر انہاں دے اندر درجے جویں رب نال قریب دی نسبت ہے اوویں انہاں دا مقام زیادہ ہے چونکہ سونے نبی پاک نو سارے نالوں زیادہ قریب دی نسبت سونے رب نال ہوئی ہے تاں نبیاں دے سردار بن کے آئے نے توجہ ہے تو بولو سبحان اللہ سونے رب نال سارے نالوں زیادہ قریب دی نسبت سونے نبی پاک نو تاں کر کے جدو باقیاں نبیاں نو سونا رب العالمین معراج کراوندا رہیا ہے صرف اور صرف یا روح دی یا خواب دے اندر معراج کروائیے لیکن جدو سونے مدینے دے تاجدار نو سونے رب معراج کرائیے روح مال جسم اپنے کول بلائے ہے سونے نبی پاک سونے رب دی بارگاہ وچ روح مال جسم یعنی جسم یاب دا تے روح بھی آپ دی دوویں سونے رب العالمین دے کول زیارت واسطے گئے نے تے سونے رب بلائے تو جو ہے نا میرے والے ہن مخلوق دے وچوں سارے نالوں اچھی شان ہوگی سونے نبی پاک دی کیونکہ اس نبی دی وڈی ذات نال قریب دی نسبت ہو گئی اور توجہ کرے جے ہن جنوں مخلوق وچوں سونے نبی نال نسبت ہوندی جاسی ٹھڈے ہو کے نہیں جا کے بولو سبحان اللہ ہن جنوں مخلوق وچوں سونے نبی نال نسبت ہوندی جاسی اوندا مقام باقیاں نالوں وکھرا ہوندا جاسی میں مثال دینا کتاباں رب العالمین دیاں وڈیاں نے چار کنیاں کتاباں نے ہیں ساریاں سونے رب دیاں رب دے کلام نے آئے رسولاں دے نے لیکن انہاں چاراں کتاباں وچوں قرآن مجید دا مقام ود ہے ایویں ہے کہ کوئی نہ قرآن مجید دا مقام ود ہے پوچھ کیوں ہے تاں تورات بھی رب دا کلام ہے زبور بھی رب دا کلام ہے انجیل بھی رب دا کلام ہے قرآن بھی رب دا کلام پر ان دی شان ود کیوں ہے جواب ملتا ہے اچھے رسول تے جو آئی ہے تا مقام ود ہے کلام رب دا
لیکن او کوئی موسیٰ پاک تے آئی، کوئی عیسیٰ پاک تے آئی، اے محمد رسول اللہ تے آئی. جڈا اچھی شان والا رسول ہے اوڈی اچھی شان والی کتاب رب عطا فرمائی. رب خالق کے کائنات باقیاں نبیاں نو بھی ساتھی تے سنگی عطا فرمائے. باقی نبیاں دیاں بھی اولاداں ہوئیاں، تیریاں میریاں اولاداں بھی ہیں، پر جیڑے سنگی سونے نبی نو رب عطا فرمائے نے ایو جے سنگی اور کسے نو عطا فرمائے بھی نہیں. بزرگ فرماؤندن انساناں وچوں نبیاں تو بعد دو طبقے ایسے ہیں جیڑے ساری مخلوق نالوں اعلیٰ نے نبیاں تو بعد. ایک نبی دے صحابہ تے ایک نبی دی اہل بیت. انساناں وچوں دو طبقے نبیاں تو بعد اعلیٰ شان رکھ دین، ایک نبی دے صحابہ ایک نبی دی اہل بیت. میں تا انساناں دی گل پہ کرنا، خدا دی قسم کر کے آنا انسان تا اشرف المخلوقات اللہ رب العالمین ساریاں مخلوقاں دا انسان نو سردار بنایا ہے. اگر کسے پتھر نو بھی سونے نبی نال نسبت ہو گئی ہے، کچھ بولتے ہیں کچھ مشورے چ بیٹھے ہیں، اے تا انسان ہے نا، اے تا اللہ دا کلام ہے نا. اگر کسے پتھر نو سونے نبی نال نسبت ہو گئی ہے، اس پتھر یا پتھر کو نہیں رہ گیا. اب میں جناب نو ایک روایت سنانا تے گل لگے چلانا، میں خود واپسی پہنچنا جلدی ہے تھوڑی جی. اختصار دے نال سن دے جاؤ تے نال بول دے جاؤ تاکہ میں پتہ لگے تواڈے سا موجود ہیں. بولو ذرا چوک سبحان اللہ. کتاب الترغیب والترہیب امام مزری سرکار دی، اس دے اندر ایک روایت ہے جیڑی پتھر دے متعلق ہے، جس پتھر نو سونے نبی نال نسبت ہوئی اس دے متعلق ذرا جینے بول سبحان اللہ. اس دے صفحہ نمبر 42 دے اوتے ایک روایت ہے، سناون لگے ذرا جینے بولو سبحان اللہ. انا عابس بن ربیعہ قال رأیت عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ یقبل الحجر یعنی الاسود وَيَقُولُ إِنِّي لَعَالَمُ أَنَّكَ حَجْرٌ لَا تَنْفَعُ وَلَا تَضُرُّ وَلَوْلَا أَنِّي رَأَيْتُ رَسُولَ اللَّهِ صَلَّى اللَّهُ تَعَالَى عَلَيْهِ وَسَلَّمَ يُقَبِّلُكَ مَا قَبَّلْتُكَ. نبی دے یار حضرت عابس بن ربیعہ آپ روایت کر دینے کہ نبی پاک دے یار حضرت عمر بن خطاب کعبہ شریف دا طواف پہ کر دے سن. حضرت عابس بن ربیعہ ویکھ دینے پہ حضرت عمر بن خطاب کعبہ شریف دا طواف کر دیا جس ویلے حجر اسود دے قریب آئے. حجر اسود او پتھر ہے جڑا کعبہ شریف دے کونے دے اوتے لگیا ہوئے. حضرت عمر بن خطاب طواف کر دیا جب اس پتھر دے قریب آئے آ کے پتھر نو بوسا دیتا، پتھر نو چومیا، چوم کے نال فرمایا وَيَقُولُ إِنِّي لَعَالَمُ أَنَّكَ حَجْرٌ لَا تَنْفَعُ وَلَا تَضُرُّ. پتھر نو چوم کے فرماؤں دے نے اے پتھرا میں جاننا وا تو پتھر نہ مینوں فائدہ دے سکنے نہ مینوں نقصان دے سکنے. اج اگر میں تینوں چومنا وا پیا مت سمجھے تا پیا چومنا وا کہ تو جنت وچوں آئے، نا تینوں تا پیا چومنا وا ولولا انی رأیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقبلک ما قبلتک. اے پتھرا اج تینوں میں تا چومیا وے تیرے اوتے لب جو میرے سونے نبی دے لگے نے. اے پتھرا اگر تینوں میرے نبی پاک نے نہ چومیا ہوندا اج عمر تینوں نہ چومدا. اے دروے خدا دی عزت دی قسم کر کے آنا اے تا پتھر حضور دے ایک باری لب لگے نے. ابو بکر صدیق ورگے، عمر بن خطاب ورگے، عثمان غنی ورگے، مولا علی شیر خدا ورگے، حضرت حسن و حسین ورگے، زبیر و طلحہ ورگے، عمر بن ناس ورگے، سعد بن نبی وقاص ورگے، حضرت معاویہ پاک ورگے، بابا فرید ورگے
ورگے، داتا علی حجویری ورگے، خواجہ اجمیری ورگے، حضرت شاہ رکن عالم نوری حضوری ورگے، حضرت بہاؤالدین زکریا ملتانی ورگے، شاہ سلیمان توسوی ورگے، قبلہ عالم خواجہ نور محمد مہاروی ورگے، جب اس کل جاندے لے، اس پتھر کل جاندے لے، جا کے بوسا لیندے لے، حالانکہ انسان ساریاں مخلوقاں دا سردار ہے، پر اس پتھر نو کیوں پہ چم دے؟ جواب مل دے ہاں بھامے افضل اینو تاں پہ چمنا وا، اینو او چم گیا ہے جن نے صدقے پوریاں مخلوقاں بنیاں نے۔ ذرا جیندیا بول سبحان اللہ۔ ایتھے ایک نقطہ دینا چاہنا، کیونکہ اسی سنی ہے، کلے صحابہ دی بھی گل نہیں کر دے، کلی اہل بیت دی نہیں کر دے، دوواں دی کٹھیاں کرنے ہیں۔ جنی دیر صحابہ تے اہل بیت دا ذکر یک جانا ہوئے، سنیت بیان ہوندی نہیں۔ حضور پاک سرکار اس پتھر نو چومیا، پتھر دا مقام بولو تے صحیح یار سبحان اللہ وکھرا، ایک پاسے پتھر ہے، ایک پاسے حضور دی گود دے اندر حسن و حسین نے۔ اگر حضور پاک پتھر نو چوم لین، بوسا دے دین، تے ساری زندگی قیامت تک چومیندہ رہے، تے جس حسن و حسین نو حضور چومدے رہے ہون، کدی لبا تو چومن، کدی متھے تو چومن، کدی حضور پاک دے کندھیاں تے آون، کدی سجدے وچ جاون تے پشت تے آ جاون، دس اس حسن و حسین دی کی شان ہوئے گی ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ جڑ سانو کہندے نا چشتی یزیدی نے، میں کہا سی امام حسین پاک دے قاتلین دے اوتے 100 واری لعنت پانے ہیں، تے اللہ تعالیٰ دے فضل و کرم نال حسینی ایک بھی ہوئے نا کسے میدان چڑھدا نہیں۔ کل پرسوں دی گل ہے، جڑا اپنے آپ نو حسینی کہندا تے چشتی نو کہندا یزیدی، ایک شعر آیا چشتی دا نہیں بولنے لگدا یار، ایک شعر آیا محفل وچ، یا ویندا گیا سا سوگنا دل کڈو لیندا ہی نہیں۔ میں آکھیا یہ تو انہاں دے غلاماں دی شان ہے، تے جڑا امام حسین دا غلام امام مفتی فضل احمد چشتی بیٹھا ہے، جی ان دے سامنے اسے تیرا دا موتر وچ نکل جاسی، انہاں دے غلاماں دے سامنے بہ نہیں سکنا ہے، کہنا ہے انہاں نو لیاؤ، نہیں توجہ کیتی لگدا ہے۔ الحمدللہ ساڈے سر دے اوتے سایہ امام حسن دے حسین دے، جتھے مڑ پیڑ لانے ہیں کوئی قلعہ پٹ نہیں سکدا۔ جیڑا حسینی ہوندا نا اون دی گل ایک ہوندی ہے، حسینی جیڑا ہوندا اون دی گل ایک ہوندی ہے۔ یہ استاد صاحب قبلہ فرمایا نا بھی حضرت امام حسین پاک یزید دی بیعت تو انکار کیتا ہے، چاند صحابہ کیتا ہے، تے کچھ صحابہ ایسے بھی ہیں جنہاں یزید پلیت دی بیعت کیتی ہے۔ ہن اس چیلنج کیتا کہ تو ایک صحابی ثابت کر دے میں جائے بیعت کیتی ہوئے یزید دی، تے میں اپنے آپ نو گولی مرا لئی ساں۔ کی مرا لئی ساں؟ گولی مرا لئی ساں۔ ہن انہاں لکھی کتاب استاداں دے خلاف، ایتھے کہہ رہا ہے ایک صحابی ثابت کر دے میں تے میں گولی مرا لئی ساں۔ تے استادہ فرمایا اسی تینوں آپ دے ذمہ کیوں لویے، چوہے والی گولی کھا کے آپے مر جا، چوہے مار گولی کھا تے مار ساڈے گلے کیوں لگنا ہے۔ ہن او اپنی کتاب وچ پہ لکھ دین کہ صحابہ کرام دے 3 طبقے نے، کنے طبقے نے؟ 3۔ ایک وہ صحابہ نے جنہ شروع تو یزید دی بیعت کیتی نہیں، حضرت امام حسین ورگے، حضرت عبداللہ بن عمر ورگے وغیرہ۔ کچھ جو صحابہ نے جنہ کیتی تے بعد وچ تروڑ دیتی، ابن مطیع وغیرہ، یہ وہ پہ لکھ دے۔ کچھ صحابہ کے ایسے سن جنہ بیعت کیتی تے مڑ تروڑی نہیں۔ کون پہ لکھ دے؟ خانے والی۔ آپ لکھدا پہ ابھی 3 طبقے نے، ایک پورے طبقے، ایک صحابی نہیں طبقہ پورے بیعت کیتی ہے تے چلدا رہے نال۔ اور میں کہا جھلیا چیلنج کی اپنی کتاب نو ویکھ کے آپے چوہے مار گولی لے کے مر جا۔
ہووے حسین دا غلام تے ایک شیر نو ویکھ کے تے بچ جاوے ہو سکدا توجہ نال ذرا بول سبحان اللہ امام حسین پاک نو حضور چومن ساڈے سراں دے حضور پاک دی گود وچ امام حسن پاک تے حسین پاک آون تے انہاں دی شان وکھری ہے توجہ کرے جے اگر حضور پاک دی گود وچ میں گل بڑی وڈی کرن لگے جے حضور پاک دی گود وچ حسن و حسین آون تے انہاں دی شان سارے بولو نا وکھری ہے تے جن دی گود وچ خود رسول آون مولوی انج کان دے اوتے ہاتھ رکھ کے امام حسن پاک تے حسین پاک دی شان بیان کردے تھکدے نہیں حضور پاک دے ایک پہلو وچ حسن ایک پہلو وچ حسین حضور پاک کدی حسن نو چومدے نے حضور پاک کدی حسین نو چومدے نے او میں کیا چلیا ان وچ شک کوئی نہیں میں انکار نہیں کردا اگر حضور پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی گود دے اندر حسن و حسین آ جاون اور ساڈے سراں دے تاج نے اسی انہاں دی عظمتاں نو سلام کرنے ہیں کدی اے دے بھی بیان کر چھوڑیا کر او جنہاں دی گود دے اندر رسول اللہ وندا سونا دی کی شان ہوئے جے صحابہ دی شان آوے تے اسی مڑ بھی ٹھرنے والے بیت دی آوے مڑ بھی ٹھرنے ہیں ساڈا اعلی حضرت جو ٹھردا ہے بول ذرا سبحان اللہ سناوا چاہ جڑے تھکی کو نہیں بولو سبحان اللہ اعلی حضرت فرماوندے نے تو ہے اہل نور تیرا تو ہے اہل نور تیرا سب گھرانہ نور تو ہے اہل نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور اچھا ایک اور گل کرا اعلیٰ نے فرمایا نا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا جیڑا آکھے صرف حسین دی شان بیان کرو تے حسن دا نام نہیں بولنے لگتا یار امام حسین دے دیہڑے آون تے پورا محرمہ وچ منجیاں بھی موندیاں ہون لنگر بھی پکن سبیلاں بھی چلن امام حسن پاک دی وفات دا دیہڑا بھی یاد دس اے آل بیت نال پیار کرن والا ہو سی نہیں توجہ کی تھی میں بڑی بڑی گل پہ کرنا اگر گل آوے امام حسین پاک دی مڑ سینہ بھی پٹی وے مڑ سبیلاں بھی چلن دیہڑے بھی یاد ہون کام بھی منایا جاوے منجیاں بھی موندیاں ہو جاون اور دس حسن نال کیڑا ویرے ایک دا پورا مہینہ یاد ہے دوے دا دیہڑے یاد کوئی نہیں جیڑا ہوندا ہے اہل بیت نال پیار کرن والا او کہندا ہے کہ حسین نے او بھی علی دے پتر نے حسن نے او بھی علی دے پتر نے حسین نے نانا اوندا بھی رسول ہے نانا ایندا بھی رسول ہے ایک دی گل کرو دوے دی نہ کرو اے سنی نو نہیں پھبدی تے نہ آل بیت سجن نو پھبدی ہے آل بیت سجن تے کہندا ہے حسن دی تے شان ہی بلند و بالا ہے جیڑا حسن دی آل دا امام ہوے اج تک غیرت مند کھلوتا ہے اسی اوندا وی ڈر تے کتےاں نو سلام کرنے جے امام حسین پاک شہید ہوئے انجام کی ہے موت شہادت امام حسن پاک نو زہر دتی گئی ہے انجام کی ہے شہادت ایک نو وہ ایک وکری گل ہے
بھی جائز ہے یا نہیں. میں ایک گل پہ کرنا ایک واسطے تے دوے دا، ایک واسطے سبیل نہ دوے دے نہیں توجہ کیتی. تے ان دی ایک وجہ ہے پتہ کیوں نہ نہیں لیندے؟ اگر حسن نو من دین تے نال ہوراں نو مننا پوسی. توجہ دا کر بول سبحان اللہ. اگر حسن نو من دین تے کچھ ذاتاں ہور لازم ہوندیاں جنہاں نال حسن جفی پائیے او آندے نے انہاں نو مننا کیے اینوں ہی چھڈو. بخاری شریف دی صحیح روایت ہے. میرے نبی پاک ممبر تے تشریف فرما سن. حضور پاک دے ایک پہلو وچ امام حسن پاک سن. حضور فرمایا ان ابنی ھذا سید، ان ابنی ھذا سید لعل اللہ ان یصلح به بین فئتین من المسلمین. میرے نبی فرمایا میرا پتر حسن سردار ہے. یہ سردار ہے. لعل اللہ ان یصلح به بین فئتین من المسلمین. حضور فرمانے مینوں امید ہے اس میرے پتر دی برکت نال سونا رب دو مسلماناں وہ حدیث دے لفظ سمجھی دو مسلماناں دے گروہاں دے درمیان صلح کرو سی. کون؟ امام حسن پاک. امام حسن پاک دے بارے جو حضور فرمایا کہ مسلماناں دے دو گروہاں دے درمیان تے جیڑا معاویہ والے گروہ نو آکھے او تے انج سن او تے انج سن. ہن دس ان دی من سے یا سونے نبی دی من سے؟ میرے نبی فرما گئے کی کہ میرا پتر حسن سردار ہے تے مسلماناں دے دو گروہاں دے درمیان ایک مسلمان گروہ مولا علی والا، ایک گروہ حضرت امیر معاویہ والا. میرے نبی نے دوواں نو مسلمان فرمایا. جنہاں نو نبی پاک مسلمان فرماون تے اج دا کالا آکھے کافرن. دس کالے دی من سے یا محمد دی من سے؟ دس اج دے 14ویں صدی دے شام غریبہ دی پیداوار والے نو من سے یا محمد پاک دی اس زبان نو من سے جنہ دے بارے اللہ فرماؤندا ہے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى. میرے نبی دی زبان ہوے زبان مصطفیٰ دی ہے گل رب العالمین دی ہے. جنہ نو نبی پاک مسلمان فرماون اج دا کہ کافران نہیں توجہ کیتی. پر جتھے ہوئے نا ہنیرا اوتے کسے دی شان سمجھ نہیں ہوندی. بڑی بڑی گل کردا پیا نے. رات نو ہنیرا ہویا کھلا ہوے نا جڈا مرضی مقام والا آ رہا ہوے دسدا جنہ دے اندر باہر ہنیرا ہوے اندروں بھی کالے تے باہروں بھی کالے. انہاں نو کتھوں شان صدیق دی سمجھ آوے، انہاں نو کتھوں شان عمر دی سمجھ آوے، انہاں نو کتھوں شان عثمان دی سمجھ آوے، انہاں نو کتھوں شان حسن دی سمجھ آوے، انہاں نو کتھوں شان حضور دے سالے معاویہ دی آوے. ایمانداری نال دس اج مولا علی نو کو جاندا ہے انہاں دی کوئی ذاتی شان ہے؟ نہیں بولنے. حضرت علی دی کوئی ذاتی شان ہے؟ حضرت ابو بکر صدیق دی کوئی ذاتی شان ہے؟ نہیں. کیوں؟ وہ علی ابن ابی طالب اے ابو بکر صدیق ابن قحافہ اے انہاں دی پہچان آئی پہلا. جدو بنے محمد دے غلام او بن گئے ابو بکر صدیق او بن گئے حیدر کرار. آج کوئی مولا علی نو جان دے ان دی کوئی ذاتی علی پاک دی شان نہیں. علی پاک کو جانا جاتا ہے محمد کی نسبت سے. اگر ابو بکر صدیق کو جانا جاتا ہے وہ بھی محمد کی نسبت سے. ایک کو ماننا دوسرے کا انکار کرنا یہ محمد کو نہیں مان رہا. جو محمد کو مانتا ہے وہ علی کو بھی مانے گا صدیق کو بھی مانے گا. ہے توجہ. یہ تو مڑ نفس ہویا نا جن نو دل کیتا مان لیا جن نو دل کیتا
نہ منیا تیرے پیو دی شریعت نہیں، شریعت محمد رسول اللہ دی ہے، اونوں مننا پاؤ سی جنوں سونا رب منواوے. نہیں توجہ کی تھی. اچھا نا میں ہوں بیٹھا ساں تے تھوڑی مسجد دی برکت دے نال میرے ذہن وچ گل آئی ہے، ہو سکتا تساں پہلاں بھی سنی سی پر میرے ذہن وچ ہن آئی ہے. جدو حضرت ابو بکر صدیق خارج گئے سن نا، بولو سبحان اللہ، حضرت صدیق پاک دا اور سے ذرا بولو سبحان اللہ. حضرت ابو بکر صدیق گئے سن نا غار وچ تے سارے سوراخ بند کیتے، ایک اوتھے کی رکھی اڈی. جس لئے اڈی رکھی تے تھلو جڑا ڈنگ ماردا پیا ان دے بارے آیا او کالا ہا. کوئی نہیں بولنا ہے، مینوں پتہ ہے جڑا ڈنگ ماردا پیا کون آ؟ کالا. کون آ؟ کون آ؟ تے میں آکھاں اودوں بھی کالے وڈدے رہے، اج بھی کالے وڈدے نے. نہیں توجہ کیتی ہوئے. تے میرے نبی فرمایا حضرت عمر پاک دے بارے، عمر دے سائے تو شیطان بھجدا ہے. عمر دے سائے تو کون بھجدا ہے؟ سارے بولو عمر دے سائے تو کون بھجدا ہے؟ عمر دے سائے تو کون بھجدا ہے؟ جیڑا عمر پاک دے سائے تو بھجے او کون ہے؟ تے جیڑا ذکر تو بھجے. نہیں توجہ کیتی. اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ. خدا دی قسم کر کے نا او دور آ گئے اج دا کوئی پیر ہوئے نا تے زمانے دا چھنڈیا پھوکیا ہوئے، زانی بدکار ہوئے، جیڑا اونوں سلام چ کرن لو پیر ہاتھ پھیرے ہے. کہیں پھیرے ہے؟ پیر ہاتھ پھیرے ہے. میں کہ اے زمانے دا پھٹیا زانی شرابی بوٹیاں پیوان والا جنوں اے چا ہاتھ پھیرے یا جن نے سر تے ہاتھ چا رکھے تو انہوں مقام والا سمجھنا ہے. تے میرا نبی پیرا دا پیر نبیہ دا امام جن دی گود چاوے دا صدیق دی نشان ہے. اصول کافی ایک کتاب ہے انہاں پتریرا مسیراں دی پتریر بائے ہوندے اے بائے انہاں دی اصول کافی جو لکھیا جڑا امام حسین پاک دا روضہ شریف ہے نا ان دے سجے کھبے 100 میٹر تک کتنے میٹر تائیں 100 میٹر تائیں جیڑے نے دفن او بخشے نے. بول دے او کبڑی کے جیڑے امام حسین پاک دے سجے کھبے 100 میٹر تک او کی نے سارے بخشے نے. میں تو انکار نہیں کیتا، میں کہا میں مننا. ساڈا تے اے عقیدہ ہے حضرت قبلہ عالم سرکار جڑی گل کیتی بھی جڑا مرے ایمان تے میرے والے قبرستان وچ ہوے دفن اون دے چھوٹے موٹے گناہ میں قبلہ عالم معاف کرواؤں سا. میں کہ قبلہ عالم دی شان تے حسین دی کی ہو سی. میں کہ انکار نہیں جڑا حسین دے سجے کھبے دفن ہے اساں مننے ہیں او بخشیا ہے. او تو 100 میٹر دی گل کرنے میں 1 میٹر دی نہیں کردا جڑا حضور دے نال سنتا ہے. حسین نواز ہے محمد نان ہے. یہ حسین دی شان ہے تے محمد دی شان ہے. حضور پاک دا روضہ شریف ہے نا ادھر ویکھیا نے حضور پاک دا روضہ روضہ شریف دے بالکل حضور پاک دے پہلو دے اندر جتھو حضور دا سینہ ہے اتھو صدیق دا سر شروع ہوندا پیا. بول دسی ذرا سبحان اللہ. جتھے حضور پاک دا سینہ ہے اتھو صدیق دا کنا وقفہ سی کنا وقفہ سی تے جتھے مڑ صدیق پاک دا سینہ ہے اتھو ابو بکر دا سر شروع پہ ہوندا ہے. حضور پاک دے میٹر بھی نہیں رکھے
تے حضرت ابو بکر صدیقی نہیں آکھیا بغیر اجازت تو دفنا دیا جے. سناواں روایت اینج نہیں ہاتھ چک کے بولو سبحان اللہ. حضرت ابو بکر صدیق اپنی ظاہری حیاتی دے اندر فرماؤندے ہوندے سن او لوگو سن لو جدو میرا آخری ویلا آوے میری روح پرواز کر جاوے میری چار پائی نو روضۃ الرسول دے سامنے لے جایا جے سلام عرض کریا جے نال عرض کریا جے یا رسول اللہ تہاڈا غلام آیا ہے اگر اجازت ہووے تہاڈے نال دفنا دینے وگرنہ جنت البقیع دفنا دیا جے. نبی پاک دے یار حضرت ابوبکر صدیق اکثریوں گلاں کردے ہوندے سن جدوں آپ دا آخری ویلا آیا آپ دی چار پائی حضور پاک دے روزے دے سامنے لے آندی گئی. لوکاں نے عرض کیتی سونیا تہاڈا غلام آیا ہے کی حکم ہے دفنا دئیے. اندروں روزے وچوں آواز آئی حبیب نو حبیب نال ملا دیو. روزے دا دروازہ آپے کھل گیا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے روزے وچوں آواز آئی ہے حبیب نو حبیب نال ملا دیو یار نو یار نال ملا دیو. یار بڑا اس دا مشتاق ہے او دس تے صحیح جنہاں نو نبی پاک نال سماون انہاں دی کی شان ہوے گی. اے تا امام حسین پاک دی گل کر رہے ہو تے حسین دا نبی دا نواس ہے. حسین رسول دا نہیں رسول دا نواس ہے. جے نواسے دی شان ہے دس نانے رسول دی کی شان ہوے گی. اے بھی روایت میں تینوں سنانا چاہنا. ایک روایت تاریخ الخلفاء دے اندر موجود ہے. حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ مسجد وچ داخل ہو رہے ہیں تیرے تے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد وچوں نکل دینے پے. ایک کندھے دے اوتے امام حسن پاک سوار نے دوسرے کندھے دے اوتے امام حسین پاک سوار نے. ایک پاسے دیاں زلفاں امام حسن پاک پھڑیاں نے دوسرے پاسے دیاں زلفاں امام حسین پاک پھڑیاں نے. حضور پاک روزہ مسجد وچوں نکل رہے ہیں. توجہ کریا جے حضرت عمر بن خطاب مسجد وچ وڑ رہے ہیں. حضرت عمر نے جس ویلے کندھیاں دے اوتے حضرت حسن تے حسین نو ویکھیا وے فرماون لگے ویکھو تے صحیح سواری کتنی سونی ہے. ایشا سواری کتنی سونی ہے. جس لئے حضرت عمر بن خطاب گل کی تھی اے عشق دے محبت دے پیار دیاں گلاں نے. حضور پاک صلی اللہ علیہ وسلم سنیا مسکرائے تے فرماؤں لگے اے عمر صحیح پہ فرماؤں ہے سواری بڑی سونی ہے. ذرا سوارا نو وے سوار کتے سونے نے. میں آکھیا میں کیوں نہ مننا انہاں نو جن جڑے حضور دے کندھیاں تے آون انہاں دی بڑی اچھی شان ہے. میں تے کہاں گا میرا حسین باغ. عمران صاحب ویکھن جڑا نہ بولے ایک دانہ چاولاں دا نہیں دینا. کھا وہ پاکاں دا صدقہ تے پاکاں دے نام تے بول دے تھانوں گل گھوٹو پوے. ایتھے آندن تیرا کھاواں میں تیرے گیت گاواں تیرا میلاد میں کیوں نہ. ہن الیکشن دے دیہاڑے ہیں نا ہن چودھریاں ونڈنے تھیلے آٹے دے گیو دے نو چلا بھابی تے نہیں ہویا کھلا. تہاڈی لائٹ ہے ادھر ویکھو. ہن گڈیاں اگے پیچھے بھجیاں ودیاں کرایے دیاں انہاں ونڈنے تھیلے کی ونڈنے نے تھیلے. جنوں ایک تھیلا لب گیا نا آٹے دا انہاں کہنا چودھری خان صاحب بڑے سخی نے سانو آٹے دا. اچھا ایک آٹے دا تھیلا 5 سالاں بعد لب جاوے تے 5 سال وہ تریفاں کھان دتا ہے. تھیلا آٹے دا چودھری دتا ہے تے جیڑا رب بے حساب پہ دیندا ہے تے رسول دے صدقے پہ دیندا ہے اہل بیت دے صدقے پہ دیندا ہے صحابہ دے صدقے پہ دیندا ہے. انہاں دی شان ہے جو زبان کیوں نہیں کھلدی. مڑ میں ایو گل آکھساں تو رب نو رازق علی منیا نہیں. جے تو سونے رب نو رازق منیا ہوندا
تے چودھری ایک تھیلا دے تے تعریف ہوے تے رب دے بھی دے رات بھی دے پورا سال دے پوری زندگی دے. پورے 5 سالاں وچ رعایا دی ماسی مرے، چاچی مرے، پھپھی مرے، نانی مرے، نانکے مرن، داد کے مرن، مجال خان صاحب کھوڈی چوں نکلے جویں کیڑے والے کتے نہیں اندر پئے ہوندے باہر نکلن تے ہوا لگدی پیر آسن پورے 5 سالاں. یا جناب دیاڑے اوسن گڈیاں ٹوں ٹوں کردیاں کدی کسے دے بوئے تے جناب تیری کھوتی مار گئی آئی کی مار گئی آئی اونوں آکھو کنجرا دادی مر گئی دادا مر گیا پیو مر گیا ماں مر گئی 5 سالاں چ بوआ نہیں تکی آئی ہن کھوتی نو مرگی پئی ہے تے پہنچ آئے مڑا دے صحیح معذرت اسا دراصل پتہ کیوں آیا سانو انگوٹھا دیو کی دیو او کی منگدے نے ہیں او ووٹ کندے نال لگدا ہے میں غلط بولیا مڑ آندے سانو ٹھوٹھڑیو کبڑی کیوں لگدا ہے سجے کھبے بندے نہیں پولیس آوندی یار نہیں آوندی تے ویکھو میرے لے سانو کی دیو ٹھوٹھ دیو ساڈے لگے ٹھوٹھ 2 4 6 8 10 12 14 اے ہو گئے اچے ساڈے ٹھٹھاں نال جیڑا ساڈے ٹھٹھاں نال اتا ہویا موڑاں میں خان اونوں آکھ ہے تے ساڈے ٹھوٹھ تے چڑھیا بیٹھا جی اسا تھلو چھیک لویے تے تیری چھٹی گل غلط کیتی ہے میں لے ائی ساری ٹھوٹھ نہ دیو جے اتا آ جاویں مینوں پھاد لویں اونوں آکھ غریباں دے ٹھٹھاں دے کھلائیں کبڑی کے بول صحیح کہ میں کوئی دانے کوڑی انہاں کول لینے گل لو کرو جیڑی کھری ہوئے تے نالے ووٹ یہودی دی ایجاد ہے محمد دے یاراں دی ایجاد نہیں محمد دے یار خلافت والے نے بولو ذرا خیر ہوئے گل پہ کرنا اے تھیلا دے تے پورا سال کی 5 سال تے جیڑا رب دیندا پیا ہے کبڑی کے بول صحیح ایتھے بیٹھ کے کہنا تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا میلاد میں کیوں نہ مناواں یا جو میرے بلے حضور پاک صلی اللہ تعالی علیہ وسلم فرمایا عمر صحیح پہ کہنے سواری بڑی سونی ہے ذرا سواراں نو تے ویکھ تے ایک پاسے حضرت حسن پاک دیاں زلفاں مبارک ایک پاسے امام حسین پاک دے ہاتھ وچ تے شاعر بولے انہاں زلفاں دے بارے جن جی دے بولنا ذرا سبحان اللہ شاعر آندا ہے او زلفاں مدنی دیاں و زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولن تے نازل ہوئے قرآن او زلفاں مل کے پڑھے او زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکھری شان واہ واہ لب کھولن تے نازل ہوئے قرآن او زلفاں انہاں زلفاں تو میں جلدواراں او انہاں زلفاں تو میں جلدواراں جڑیاں پھڑیاں حسنین
وزلفا مدنی دیا وزلفا مدنی دیا. اللہ اکبر کبیرہ. اگر حضور پاک دے کندھیاں اُتے حسن و حسین آویں تے انہاں دی شان جے اگر صدیق دے کندھیاں تے رسول آویں کچھ حاجی گئے انہاں عمرے تے یا حج تے غار ثور کتھے کلا بندہ ٹردیاں پتہ لگ جاندا ہے. تے جے صدیق نے اس پہاڑی دے اُتے کندھیاں تے رسول اللہ ہائے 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 یہ محبتاں انج نہیں ہو جاندیاں. آج تک تیرے میرے ورگا دو ٹکیاں دا بندہ حضور پاک دے صحابہ تے بولدا ہے اونوں آکھ ذرا ویکھ تے صحیح انہاں دے امتحان تے انہاں دا پاس ہوونا. آج جاندے نا حضرت ابو بکر صدیق تے عمر حضرت بی بی فاطمہ دا حق کھادا ہے باغ فدق کھادا ہے. میں کہ جھلیا جائیں اپنا گھر بار سارا کچھ حضور دے دین تے دتا ہے جس لے کوئی علی صحابہ ڈھیر بھی کوئی نہ حضور پاک دے نال چند صحابہ ابو بکر صدیق دے اپنا سارا گھر بار جس لے حضور فرمایا تھوڑے مال دی لوڑ پہ گئی عمر آئے عثمان آئے مولا علی آئے سارے لیا کے رکھیا. حضور حضرت عمر پاک تو پوچھا بھی کی لے آندے عرض کیتے سونے دو حصے کیتے ہیں ادھا گھر ادھا تہاڈے کول. حضرت ابو بکر صدیق آئے میرے نبی فرمایا کی لے آندے عرض کیتی سونے میں تو دیواراں تے ہاتھ ماردا رہیا کدے سوئی نہ کر رہ جاوے جس جیڑا دیواراں تے ہاتھ مار کے سارا کچھ حضور دی بارگاہ وچ لیا کے رکھدا چاہے او حضور دی تھی نہ کھاتے بیٹھو سی. اسا اپنے ورگا سارے نو سمجھنے ہیں ساڈا جتھے دا لگے اسی لانا ہے تے اسی سمجھنے ہیں اُتے بھی انج دے سن اپنے آپ نو صاف کر ادھر زبان نہ دراز کر. ایک شاعر گل کیتی ہے سناواں ذرا جینے بولو سبحان اللہ. شاعر آندا ہے جن نے گھر بار سب دین تو لٹایا ہے بول سے گل بن سی جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے. جن نے گھر بار سب دین تو لٹایا ہے انہیں کیویں حق بی بی فاطمہ دا کھایا ہے. بندہ بن بھنگیے وچ اولا نہ مار کر لے نبی دے صحابہ نال پیار. بندہ بن بھنگیے وچ اولا نہ مار کر لے نبی دے صحابہ نال پیار. جیڑا نہ پڑھ سی میں سمجھ سا انہاں دے لنگر تے پہ پڑھدا ہے سانو تے جتھوں پلیٹ لبے اسی اتھے ہی ڈھانے جے لایا گلی اودے مگر ٹر چلی نہیں ویکھنا کتھوں آیا ہے کون پہ کردا ہے کدوں پہ کردا ہے. کبڑی جا بیٹھے ہیں نہیں ویکھنا کدوں آیا ہے سنی کیتا ہے بابی کیتا ہے دیوبندی کیتا ہے صحابہ دے گستاخ کیتا ہے کہیں کیتا ہے سانو تے بس توجہ ہے تے لنگر او کھواندے نے جیڑا مر جاوے گرز پھیر کے جیڑا کچھ نکلے وچ پا کے تے مڑ کھواؤندے. میری گل سمجھا جے تے جسلے سبیل لاون پہلے گھوڑے دا منہ وچ پاندے تبرک بناندے نے مڑ سنی بھی لین لگے کھلاندے مینوں بھی دے وی کبڑی جا بیٹھا ہے ہاتھ چکو جڑے کبڑی جے بیٹھے ہو چلو جڑے خوش بیٹھے ہون ہاتھ چک کے بولو سبحان اللہ. پیو تیرے دا ہووے دشمن ادھر ویکھیو پیو تیرے دا ہووے دشمن اون دے جنازے تے جاسیں جڑے جاسو چپ رہو تے باقی بولو. او پیو دے دشمن دے جنازے تے جاسیں بھرا دے دشمن دے کیوں بھرا دا دشمن ہے پیو دا دشمن ہے اے میرے یار دا دشمن ہے. اچھا آپ دے یاراں دی غیرت ہے محمد دے یاراں دی غیرت کوئی نہیں. آخے کلمہ پڑھدا ہے میں کہ اوتری دیا جڑا تیرے پیو دا دشمن ہے او کافر ہے پیو دا
دشمن نہ جنازہ تے جاویں نہ کل خانیہ تے جاویں نہ اندے گھروں کھاوے نہ پیوے تے جڑا محمد دے یاراں تے بھونکدا ہوے نہیں ویکھنا کون پہ کردا ہے سنی او ہو سی جڑا محمد دے یاراں دی غیرت کر کے کسے کالے کول نہ کھاوے تے میرے علی دے در نہ کھاوے بھکھا بے مرنے گھروں کوئی شے نہیں لبدی جتھوں لبا اوتھے ڈہ پیا ہاویں وچ کی پایا ہوئے اگلی ان میں گل نہیں کردا حق کے بندا ہے کھا گھروں کھا تھوڑا کھا پر حلال تا کھا ہیں کبڑی گئے مڑ بولو سبحان اللہ حضور پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا سیدی سے میرے نبی پاک فرمایا قیامت دے قریب ایک ایسی قوم آوے گی جیڑی میرے صحابہ دے اتے بکواسات کرے گی میرے صحابہ نو گالی کڈن گے جدو یہ جی قوم آ جاوے جڑے میرے صحابہ دے اتے تبرہ کرن بکواس کرن اونا کول نہ بویا جے اونا کولو نہ کھاویا جے اونا کولو نہ پیویا جے اونا نال شادی بیاہ نہ کریا نے اونا دی شادی بیاہ ہوئے نہ جایا جے اگر مر جاویں جنازہ نہ پڑیا جے اگر جناب والی کوئی شہدے وے اونا کولو کھایا پیا جے نہ جڑا نبی پاک دے صحابہ دے دشمن ہے میرے نبی 1400 سال پہلا دس گئے ایو جے لوگ آن گے جڑے صحابہ اتے بھونکن گے تو سا سنیوں کی کرنا ہے تو سا اونا کول نہ بانے نہ کھانے نہ پینے نہ شادی بیاہ تے جانے مر جاوے جنازہ بھی کہیں فرمایا ہے ہن دس نبی دے من سے یا اپنے من دی من سے آدھن سنو سب کی کرو من کی میں کہ ایو تے بے ایمانی ہوندی سنو بھی رب رسول دی تے کرو بھی رب رسول والی بس آخری گل کرن تے گل مکاواں جڑے تھک کے بیٹھے چپ رہو تے باقی بولو نسبت دی گل لے پئی حضور پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے نسبت دی شان میں تانوں دوبارہ تھوڑی جی گل سمجھا کے لے آنا حضرت ابراہیم علیہ السلام اللہ دے رسول ہوئے اولو العزم رسولہ میں چنے انہاں نو آخری عمر دے اندر سونے رب نے پتر عطا فرمایا جنہ دا نام حضرت اسماعیل رکھیا سونے رب دے حکم دے اتے آپ نے اپنی بی بی حضرت حاجرہ نو بیوی نو تے نال حضرت اسماعیل پاک نو سنسان علاقے پہاڑی علاقے میں چھوڑ کے پیچھے ویکھیا میں نہیں چلے گئے حضرت بی بی حاجرہ پاک جس ویلے اپنے پتر نو پیاس دی شدت وچ ویکھیا ایک پہاڑی تے جاندی ہیں پانی دی تلاش واسطے پچھو پتر دے رومن دی آواز آوندی ہے مڑ ماں دی محبت تڑپ مار دی ہے واپس آوندی ہیں ویندیاں پتر سلامت پر پیاس دینا بلکدا پیا مڑ پانی دی تلاش واسطے جاندی ہیں بیبیاں میں چکر کڑدی رہی ایویں آخری چکر تے آئی تے ویکھیا بھی حضرت اسماعیل پاک ایڑی پہ رگڑ دین تے وچوں پانی دا چشمہ پہ نکل دے حضرت بی بی حاجرہ پاک ویکھ کے خوش ہوئیاں کچھ پتھر کٹھے کر کے تے پانی دے سجے کھبے کر کے نہ لا کے فرماؤندیاں نے پانی نو زم زم اے پانی رک جا بی بی دے لفظ نکلے جیڑا دائرہ سی پانی اوتھے رک گیا او بی بی دے نکلے لفظ اللہ نو ایڈے چنگے لگے قیامت تک اس پانی دا نام ہی آب زمزم پہ گیا ہن اج تو تے میں او دو پہاڑیاں دے درمیان دوڑنے آئے ایمانداری نال دس آپ پانی لبنا سے جانے تیرے ہاتھ وچ نیسلے دی بوتلاں پر چکر کڈ رہے ہیں او خیر ہے کیوں بھجیا پھرنے جواب ملدا ہے پانی واسطے نہیں ایتھے اللہ دی بندی جو دوڑی ہے اللہ فرماوندا ہے جنی دیر ایتھے دوڑ سونی تو عمرہ نہیں ہو سکدا اگلی گل جڑی اصل کرنی حضرت اسماعیل پاک دی ایڑی رگڑی جی تے نکلیا پانی دا چشمہ او پانی دا چشمہ نام پہ گیا آب زمزم او پانی اج پوری دنیا تے جاندا ہے کہ نہیں جاندا مسلمانوں جاندا ہے
تیرے گھر پانی کوئی نہیں. حاجی نو پوچھ تیرے گھر پانی کوئی نہیں. تیرے کول اس نالوں بھی زہرن ویکھے رنگ اوندا بھی ہو ایندا بھی ہو پیوانے چو بھی ہوے لگدا ہے ایویں لگدا ہے کیوں نہیں پھر میں جواب ملدا ہے بھی ان دے وچ برکت ہے. کی ہے برکت ہے شفا ہے. پوچھ کیوں شفا ہے؟ جواب ملدا ہے ان دے وچ حضرت اسماعیل پاک دے قدمین لگن. کی لگن؟ اچھا جس پانی وچ اسماعیل علیہ السلام دے پیر لگن کی لگن اس پانی نو تا پوری دنیا دے اوتے عزت دی نگاہ نال ویکھیا جاوے. ایک پاسے پانی ہے ایک پاسے گودے صدیق ہے ایک پاسے اسماعیل پاک نے ایک پاسے محمد رسول اللہ نے. جس پانی وچ پیر لگ جاون او پانی دا برکت والا ہے. او بول دے سیو ذرا سبحان اللہ. ایک روایت سناواں حضور پاک صلی اللہ تعالی علیہ وسلم سناواں جڑے بعد وچ آئے ہن بولو سبحان اللہ. تہاڈا گھر تا پورا کرنا ہے نا. ہن کول خانیہ تے جاؤ نا تے آندے نے مولوی 5 منٹ دیر کر چھڈی ہے. میں ایک جگہ تے محفل تے گیا تے انہاں نے دتا ہوے 3 بجے دا وقت. کنے بجے دا؟ 3:30 بجے تقریر شروع ہوئی تے مجمع ہوے ادھا. میں بوہ بند کراتا میں کہ بند کر دیو انہاں دا ٹائم مک گیا. ہن جیڑا سدن والا کدی میرے لے ویکھے کدی بوے لے ویکھے میں کہ بند کر ٹائم جو دتا یار سانو پابند کر دین انہاں واسطے کوئی پابندی کوئی نہیں. کول خانی تے 2 منٹ اُتے ہو جاویں آکھن مولوی صاحب 5 منٹ تا ہو گئے تے جس لے پانی لاندے ہو اس لے 10 منٹ دا گھپلا مارنا ہوئے پتہ نہیں لگن دیندے. گل غلط ہے یا تا ہر جگہ دے وقت ویکھو یا صرف مولوی مسلمان ہیں باقی سارے. جے اگر مولوی نو مسلمان من دے ہو تساں وی تاں مسلمان ہو. کلی شریعت مولوی واسطے دا نہیں آئی. کلمہ سارے رسول دا پڑھنے ہے کہ نہیں؟ اچھا جیڑے تھلے ہاتھ کیتی گل تسی کوئی نہیں پڑھ دے ہو؟ سارے رسول پاک دا کلمہ پڑھ دے ہو نا. ایویں ایمانداری نال دس مولوی اُتے تا ہر جگہ تے انگلی اٹھی وے تے تو کلمہ رسول دا پڑھ کے تے تو آکھے میں چھٹا ڈھکاں. اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ اللہ اکبر کبیرہ. حضور پاک صلی اللہ تعالی وسلم صدیق پاک دی گود چاہے آخری گل تے گل مکاواں بولو ذرا سبحان اللہ. تے صدیق پاک حضور پاک دے مکھ انور والے ویکھی جان. صدیق پاک صحابہ وچ بیٹھے سن تے ہر صحابی ادھر ویکھیا جی ہر صحابی آکھیا اج اپنی اپنی نا خواہشاں دسو. اپنی اپنی خواہشاں دسو تہاڈی کی خواہش ہے. کسے صحابی آکھیا بھی میں جنگ میدان دے اندر شہید ہو جاواں. کسے آکھیا مینوں کافر انج کر دیویں. کسے آکھیا بھی میری تمنا ہے کہ میں فلاں جگہ تے رواں. آخر صدیق دی واری آئی تے صحابہ کرام پوچھیا بھی تہاڈیاں وی کوئی خواہشاں ہیں؟ حضرت ابو بکر صدیق آکھیا آخر دل جو ہے تے خواہش تو ہو سی. فرمایا کی خواہش ہے؟ آپ نے فرمایا ساریاں تو وڈی خواہش ہے وے میری دھی ہوے تے ہوے حضور دے نکاح وچ. ہائے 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 پہلی خواہش میری دھی حضور پاک دے نکاح وچ ہوے پہلی خواہش ہے. اللہ سونے پوری فرمائی اما عائشہ پاک حضور پاک دے نکاح وچ آئیاں. ادھر ویکھیا جے فرمایا دوسری میری خواہش ہے وے میرا ہوے مال تے ہوے حضور دے قدماں تے نثار. جنہ رب مال دے وے میں سارا حضور دے قدماں تے لا دیواں. تے صدیق پاک کلی خواہش نہیں کیتی یہ حضور منگیا تے گھر چھڈیاں سوئیاں بھی نہیں ہر شے لیا کے رکھ دتی. پوچھا گیا بھی تیسری خواہش تیری کی ہے؟ اے گل بڑی سنن والی بولو سبحان اللہ. اے صدیقہ دسو تہاڈی تیسری خواہش کی ہے؟ حضرت ابو بکر صدیق فرماؤندے پہلی خواہش تھی میری ہوے گھر والی رسول دی ہوے. دوسری خواہش ہے مال میرا ہوے حضور دے قدماں تے وار دیواں. تیسری خواہش ہے چہرہ رسول دا ہوے اکھاں میریاں ہون ویکھے جاواں. چہرہ ودوہا والا ہوے
اکھاں میریاں ہون بس ویکھی جاواں تے میرے نبی نے خواہشاں کیویں پوریاں کیتیاں جدوں غار ثور دے حضور پاک صلی اللہ تعالی علیہ وسلم ابو بکر صدیق کٹھے ہوئے گود صدیق دے اندر حضور پاک آئے اکھاں بند کر کے سو گئے تے فرمایا لے صدیق رج رج کے زیارتاں کر لے ابو بکر صدیق تو بھی صدقے جاواں ویندے بھی اولے لے تے نال کہندے بھی اولے لے اے تن میرا پیر باؤ دی زبانی ترجمہ کریے ہاتھ چک کے ذرا بولو سبحان اللہ فرمایا اے تن میرا چشمہ ہووے تے میں مرشد ویکھنا رجاں اور مڈ لکھ لکھ چشمہ ایک کھولا ایک کجاں اتنا ڈٹھیا اور مینوں صبر نہ آوے اور کدے ول بھجاں مدنی دا دیدار میں باہو باہو اور مدنی دا دیدار میں باہو مینوں لکھ کروڑا حجاں حضرت صدیق پاک دا عرف ہے آخر دے اندر دو شعر پڑھ کے زیادہ چلنا ذرا بولو سبحان اللہ شاعران دا نہیں جاندا زمانہ پچھلے بولو ذرا خیر ہوئے بولو ذرا خیر ہوئے نہیں جاندا زمانہ عظمت صدیق دی گھوڑے دا جھوٹا پیون والا ہے اونوں کی پتہ حضور دے یار صدیق دی کی شان ہے نہیں جاندا زمانہ عظمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی پوچھو رسول پاک تو قیمت صدیق دی توجہ سب کچھ نثار کیتا چھتی سوئی بھی نہیں سب کچھ نثار کیتا چھتی سوئی بھی نہیں اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی اسلام نو جدوں پئی ضرورت صدیق دی نہیں جاندا زمانہ ایک اور شعر پڑھا جا ہے تھوڑا جا کوڑا پڑھ چھڈا پچھلے بولو ہولی ہولی بولو صحیح اے دین تیرے میرے تئی پہنچیا ہے کنہ دے صدقے پہنچیا ہے حضور پاک دے صحابہ تے اہل بیت دے صدقے تے ایک نو مننے دوے نہ مننے گل نہیں پھبدی جنہ دے صدقے دین پہنچیا ہے انہاں دے بارے شاعر آندا ہے سناواں خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے اے نال پڑھنا پوسی جیڑا نہ بولے ایک دانہ نہیں لبنا
خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے لکھاں بھلیاں تے بھٹکاں نو راہ لایا صحابہ نے خدا دے دین. بڑا قابل غور شعر ہے. وزیر ارشاد ہیں دو حضور پاک دے وزیر ارشاد دو وزیر ارشاد ہیں دو حت فرشاد ہیں دو. ارشاد وزیر فرشتے دو زمین اتے دو صحابہ ابو بکر صدیق تے عمر بن خطاب. ان دی گل شاعر پہ کردا ہے. وزیر ارشاد ہیں دو حت فرشاد ہیں دو اے رہنے نال آقا دے تو بھاوے پٹ تے بھاوے رو. میں سمجھ کو نہیں دوبارہ پڑھنا. وزیر ارشاد ہیں دو حت فرشاد ہیں دو اے رہنے نال آقا دے تو بھاوے پٹ تے بھاوے رو. تعلق اے جیا سائی نال ہے لایا صحابہ نے تعلق اے جیا سائی نال ہے لایا صحابہ نے لکھاں بھلیاں تے بھٹکاں نو راہ لایا صحابہ نے خدا دے. جڑی عمران صاحب فرمائش کیتی او گل مک گئی. بولو ذرا خیر ہوئے. جڑا حال ہی نہیں بولیا قسم توڑ کے بول رہے. نماز اثر دی میں دیر کر لئی سا پر تھوڑا کھاتا پورا کر جا سا تے بول پا جلدی چنگے بول تو چنگے چنگے نہ ہاتھ چک کے بولو سبحان اللہ. شعر پڑھ دے مولوی تو بڑے ہم پڑھے ہیں. شعر غلط نہیں حق کے بندا ہے اے پڑھنا ہے نال دعا بھی پڑھے. او ایک سید سی حافظ آباد دا او پڑھدا ہوندا تے اون دی ریت وچ مڑ سارے پڑھدے ہوندے ہن. بندہ نے چیز پہلے او پڑھدا ہے مڑ اون دی پلٹ دے اوتے ایک پڑھ کے تے زیادہ چاہندا. بولو ذرا خیر ہوئے. پڑھدے ہوندے سن عظمت دے آل نبی. پڑھ سونا آل عظمت دے آل نبی بھول نہ جانا عظمت دے آل نبی بھول نہ جانا لوگو عظمت دے آل نبی بھول نہ جانا بھول عظمت دے آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں دیکھنا غیر کی باتوں میں اے نیالا لوگو عظمت آل نبی. سچ اس انکار نہیں کر دے. جی سننی ہے تو نال اے بھی پڑھ تاکہ پتہ لگے بھی کلی آل بیت دی نہیں بھولنی نال صحابہ دی بھی نہیں بھولنی. میں کہنا وا عظمت دے اصحاب نبی. لگدا تھک گئے ہو یہ بھی نہ پڑھیے. عظمت دے اصحاب نبی بھول نہ جانا عظمت دے اصحاب نبی بھول نہ جانا لوگو دیکھنا
باتوں میں لیالا لوگو عظمت یاران نبی پھول نہ جانا لوگو وآخر